السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، میری مشکل مٹاون لئی خدا دا نام کافی، ملی ہر چیز رب کولوں، کتے جاون دی لوڑ کادی، ملی ہر چیز رب کولوں، کتے جاون دی لوڑ کادی، کوئی کچھ بھی نہیں دے سکدا، کوئی کچھ بھی نہیں دے سکدا، بھاویں نبی یا ولی ہووے، اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اودے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، دعا منگنا میں ہر ویلے کے ساتھ سونے دا نصیب ہووے، دعا منگنا میں ہر ویلے کے ساتھ سونے دا نصیب ہووے، پانی پیواں میں کوثر دا تے بک سونے دا قریب ہووے، ہونٹ میرے لگے ہون، ہونٹ میرے لگے ہون، تے سونے دی سونی تلی ہووے، اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اودے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، صحابہ تو میں جاواں صدقے کہ راضی اونا تیرا رحمان، صحابہ تو میں جاواں صدقے کہ راضی اونا تیرا رحمان، اونا دا ایمان افضل ہے، اے دسیا اللہ دے قرآن، صحابہ اے ویلے لگ دے جویں پھل تے کلی ہووے، اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اودے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، اللہ